زور تے سنیاں کول بھی کوئی نہیں نا، ہاں پاکستانیاں کول بھی زور کوئی نہیں، جے زور پاکستانیاں کول ہوندا تے 20 کروڑ عوام ہوئے تے 300 بندے جا کے ختم نبوت تے حملہ کر دیں، تو ہومن بھی چور تے ہومن بھی ڈاکو تے عابد باکسر کہے بھئی سب تو وڈا قاتل اے وے ظالم اعلیٰ، ہاں جی سب انہیں میں نے کیا فلانے بندے نو قتل کر دیو، فلانے بندے نو قتل کر دیو، فلانے بندے نو ہووے بھی قاتل تے زینب دے قصور جا کے تاڑیاں بھی مارے تے زینب دے پیو دے سپیکر بھی بند کرے تے سارے ظلم بھی کرے تے پھر وزیر اعلیٰ ہوئے تے پھر لاہور دے تخت دے مالک ہوون تے لاہوری سبحان اللہ او زنانی دے مقابلے لبیک یا رسول اللہ نو 7000 ووٹ دیون ہووے داتا صاحب دا حلقہ، ڈوب کے نہیں مرے لاہوری، ہاں جی ڈوب کے نہیں مرے، لیکن وہ مردے ہوون جنہیں غیرت ہوئے، تقریرہ ساڑیاں سنیاں تے پرچیاں کسی اور نو جا دیتی، جمعے مولویوں پیچھے پڑے تے دل کے دے ہودر دیتا، دلدار کوئی اور بڑھایا، ہاں جی لیکن کوئی بات نہیں انشاءاللہ پتے چل جان گے، ساڑھا اتنا ہی کام ہے، توجہ ہووے داتا صاحب دا حلقہ 120 تے زنانی ایک نو ووٹ، او زنانی اتھی بھی نہ ہوئے تے شیخ الحدیث تے بڑے بڑے علماء تے پیر کون ہوئے ووٹ نہ بیگ نو دے وہ مجذوب بھی کون تے قوم کہے نہیں داتا صاحب تے روٹیاں کمان آئے سن، داتا صاحب کیڑا دین واسطے آئے سن، داتا صاحب تے پلازے بنان آئے سن اتو غزنی تو چل کے، اتنے داتا صاحب دی روٹی نہیں سی چل دی تو انہاں لاہور آ کے قبضہ کیتا، لاہوری یہی سمجھتے ہیں نا بھئی داتا ساڑھا احسان ہے داتا صاحب تے انہاں ساڑی زمین تے قبر بنوائی، ہاں جی اسی تا ریسے کھان والے سی رام کرن والے سی، داتا صاحب نے کیوں اتنے آ کے ساڑے وڈیاں نو کلمے پڑھائے، جے لاہوریاں دا کوئی داتا صاحب دا احسان مندے تے ساڑے مقابلے زنانی نو ووٹ کدی نہ دیں دے، اور کہاں دے اوہ سید حجویر مخدوم امم اور مرکد پیر سنجر را حرم اور بند ہائے کو سار سانگ سیخ اور در زمین ہند تخم سجدہ ریخ، اور جڑا ایتھے لا الہ الا اللہ محمد رسول اللہ دا بیج بوڑ آیا آج تا اس بابے دا نظارہ کرنا ہے، ایک طرف زنانی کھڑی دوسری طرف ناموس رسالت دا مسئلہ ہے تے ووٹ اسی کنو دینا ہے، لیکن نہیں حریصے کھان والیاں قوماں نو کی پتہ ہے ووٹ کی کیا اہمیت ہوتی ہے، ناموس رسالت کی کیا اہمیت ہوتی ہے، جنہیں سویرے اٹھ کے ڈول پکڑ کے کدی چنے وار ٹور پینا ہے تے کدی پائے جا کے کھڑے، گھر روٹیاں بھی زنانیاں نہ پکائیاں، ہاں ذائقے بھی ہر شاید مک گئے، روٹی بندہ کھائے تے ایویں جویں بھوسا کھا رہے ہوندا، ہاں جی ظاہر ہے زنانیاں والے کم جے کوئی نہ رہے، زنانیاں بھی اٹھ کے جناب سویرے انتظار وچ بہ گئی ہیں چھولے پکا، او ماواں کتھوں کوئی لے آئے گا جڑے سویرے اٹھ کے پراٹھے دیسی گھی دے پکا کے پتراں نوں گوڈے نال کھوان گیا، ہن ہر بندہ ہاں مارے گا، میں آکھا مارے گا تے اپنے پتراں نوں گوڈے نال روٹیاں کھوانیاں سن، جدوں چھولے کھوا کے پتر وڈے کیتے او کہندے ساڈی ماں دا کیڑا احسان ہے، اسی تے جدوں تے جمے اسی تے جناب نان کھا کھا کے تھک گئے، ہاں جی زنانیاں کم اپنے چڑھ میاں ترقی کی جو نئی راہیں زیر آسمان نکلی، میاں مسجد سے نکلے حرم سے بیبیاں نکلی، آئینہ جناب شاپنگ سینٹر آباد کیتے، گھر پتہ ہی کوئی نہیں روٹی پکانی کے کوئی نہیں، شوہر دے کپڑے تیار کرنے کے کوئی نہیں، پاکی پلیتی دیاں گلاں کوئی نہ رہیاں، ہاں جی وہ کپڑے دھونے والیاں پتہ نہیں وہ بھی پچھے گند پا کے ظاہر جنہ کپڑے نہ نماز پڑھنی وہ کام والیاں دھوتے، وہ آپوں بیبیاں بن کے بیٹھیاں رہیاں منجیاں تے لکھاں بیماریاں لا کے بہ گئیاں تے کام کرنے والیاں بڑھیاں نوں تو نہیں نا بیماریاں لگدیاں، ہاں 20 قسم دے کھانے کھا کے اتھے بسترے تے بیٹھ تے پھر اتھی جناب ٹی ویاں لا کے تکیاں لا کے بہ دیتے تے پھر انہاں دیاں گوداں وچ محمد بن قاسم جمنے، اس واسطے اپنے آپ نو بدلو، بڑیاں ہو گئیاں تقریراں۔